رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں، ثناواں، تعریفاں، کبریائیاں اللہ رب العزت واسطے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم جو مسجد اندر اور مسجد برانڈے یا صحن اندر یا باہر ساتھی تشریف فرماؤ، ایک حدیث تے توجہ کرے آجے، کیونکہ پروگرامہ دے اندر بندہ حاضر ہوندا ہے کہ اللہ دے نبی دی یا کوئی اللہ دے قرآن دی کوئی ایسی بات جے نشین کراں او دیتے عمل ہو جائے۔ اگر موقع تے کسی حدیث تے بندے دا عمل ہو جائے تے سمجھ لے کہ اللہ پاک دیو دیتے خاص رحمت ہوئی ہے۔ اس بات اندر کوئی شک تے نہیں، وعدے وینا رحمت ہے یا نہیں؟ رحمت ہے نا۔ ان ذرا غور کریں جو صحیح البخاری دے اندر ایک حدیث ہے، آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے، تین بندے آئے، ایک آ کے آقا دے قریب بیٹھا، ایک ذرا تھوڑا جیا دور جا کے بہ گیا، ایک ویسے ہی چلا گیا۔ تے آقا علیہ السلام نے فرمایا جیڑا میرے قریب آ کے بیٹھا نا او اللہ دی رحمت دے قریب ہو گیا۔ دل ہے حدیث تے عمل ہو جائے تے پھر ہے توقع کہ اللہ دے نبی دی زبان تو جیڑا الفاظ نکلے وہ سچ ہے، سچ ہے نا، کوئی شک نہیں۔ پھر رحمت رب دی ضرور ہو دے نصیباں چ ہوئے گی جیڑا ذرا قریب ہوئے گا۔ آجو اللہ برکت دے، اخلاق جیڑے نے نا ختم کرو، باہر والے بھی ذرا مہربانی ہے جی اندر آ جان، نہیں دل کردا انتے تے اس واسطے کہ اللہ دے نبی دی حدیث تے سٹارٹنگ چ عمل ہو جائے تے اللہ دی رحمت دے قریب ہو جائیے۔ ماشاءاللہ اللہ برکت دے، انشاءاللہ بڑے خطیب آن گئے اور اپنے اپنے وقت دی اندر انشاءاللہ قرآن اور حدیث دیاں بہارا انشاءاللہ لگان گئے، اور اللہ جانتا ہے بہت زیادہ خوشی دی بات اور بہت زیادہ خوشی ہو رہی ہے کہ کافی دیر پہلا اسی جگہ تے ایک دفعہ حاضر ہوئے، ادو مسجد نہیں سی، ویسے کھلے میدان اندر پروگرام ہویا سی۔ مارحال اج اللہ پاک نے رحمت فرمائی، ساڑھے پیارے بھائی اسحاق پٹی صاحب، اللہ انہاں دی عمر اندر برکتاں عطا فرمائے، دین دے نال لوگ جان دینے، ساتھی جان دینے، علماء نال بڑیاں محبتاں، اور کوئی کسی قسم دا لالچ نہیں، کیونکہ جے لالچ ہوئے تے پھر بندہ وڈیائیاں کردا ہے، تے جیڑا بندہ بغیر لالچ تو کسے دے نال محبت دا اظہار کردا ہے، چرچے نہیں کردا، تقریباً ہر بندہ اس چیز نو جاندا ہے۔ انہاں دی دین دی محبت ہے، علماء دیاں دعاواں کہ اللہ پاک نے اے سونا اپنا گھر بھی بنوایا ہے، اور اللہ نے انہاں دی زیر نگرانی اندر پھر دین دا جو پروگرام بھی کروایا ہے۔ دعا کرو اللہ اس نو قبول فرمائے۔ حضرات توجہ کرے آجے، میں جو بات اسا احباب دے سامنے گزارش کرنا چاہنا، عرض کرنا چاہنا، ہر خطیب دا ایک اپنا انداز ہوندا ہے، کیونکہ اکثر ساتھی احباب جان دینے کہ میں شبیر دا نواز چیمے دا، تے نواز چیمے دا تھوڑا جی عظیم جڑا ہے نا عام خطبات تو ہٹ کے وے کہ اللہ انہاں نو صحت دوے، اللہ انہاں تے رحمت فرمائے کہ
ساتھی جانتے نے انہوں نے دین دی بڑی تڑپ ہے، خاص کر مسلک اہل حدیث دے نال بڑا ہی پیار ہے، تے جیڑی چیز نال جنوں پیار ہوندا ہے نا او دی بندہ دعوت ضرور دیندا ہے۔ تے میں بھی انشاءاللہ مختصر چند منٹاں دے اندر ہی مسلک اہل حدیث دی حقانیت دے حوالے دے نال نا دعوت تھوڑی جی دینا چاہنا، کیونکہ دنیا دی اندر بندہ جڑے کام کردا ہے نا، کئی ایسے کام نے بندہ نام ہی کرے تے گزارا ہو جاندہ ہے۔ بولو، بندہ کام نام ہی کرے تے گزارا ہو جاندہ ہے، تے کچھ ایسے کام نے جے بندہ نہ کرے تے گزارا گزارا نہیں ہوندا۔ مثال دے طور تے بندہ عصر دیاں پہلیاں 4 سنتا نہ پڑھے تے گزارا، تے جے فرض چھڑ دے تے پھر گزارا ہوندا نہیں ہوندا۔ اے معاملات نے بندے دی زندگی دے کہ زندگی دے اندر جو انسان دے معاملات جسم دے نال عقیدے دی اٹیچمنٹ ہے، اگر عقیدے دی اندر کمی آ گئی تے پھر بندے دا دنیا تے عام دا جڑا اصل مقصد ہے او فوت ہو جاندا ہے۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا، اس کائنات دے اندر نا عام ایک بات بڑی مشہور ہے اہل حدیث دے بارے، میں تے اکثر کیا کرنا کہ اہل حدیث کو جماعت مظلوم جماعت اللہ جاندے ہر موقع تے ہر معاملات دے اندر اے بات کہی جاندی ہے جی فلان نو نہیں ماندے۔ مثال محرم گزرے ہے تے عام مشہور کی ہے جی حضرت حسین نو نہیں ماندے، اہل بیت نو نہیں ماندے، اہل ربیع الاول دی آمد ہے۔ عام لوگاں دیاں زباناں تے الفاظ کی نے آقا علیہ السلام دی عظمت نو نہیں ماندے، اور جدو آپ میلیاں دا سیزن ہمدا ہے اے جی اللہ دے ولیاں نو درباراں نو نہیں ماندے۔ اصل دے اندر بات ہے وے کہ اسی اللہ دے ولیاں نو بھی ماننے ہاں، صحابہ کرام دی عظمت نو بھی ماننے ہاں، اہل بیت دے شان اور مقام نو بھی تسلیم کردے ہاں، اور آقا علیہ السلام دی عظمت دے ڈنکے یعنی آپ دی عظمت دے جھنڈے لہرانے ہاں۔ بات صرف اینی ہے کہ اسی آنے ہاں یار عظمت تسلیم کرو، بیان کرو، عمل کرو، لیکن فرق صرف اینا ہے کہ اپنی عقل، اپنی سوچ یا کسے بڑے یا کسے چھوٹے دے قیم دے نال عظمت نو تسلیم نہ کرو۔ اگر تسلیم کرنی ہے عظمت تے انج کرو جویں آسمان والا خدا کروانا چاہندا ہے۔ حضرات ذرا غور کرے جے انہاں چیزاں انہاں ساریاں چیزاں دے وچوں اہل بیت دے حوالے نال میں تھوڑی جی بات کرنا چاہنا کہ اللہ پاک دی رحمت دے نال اسی اہل بیت دے نال پیار کردے ہاں، محبت کردے ہاں، اور اللہ دی قسم اٹھا کر کے آمنا کہ اہل حدیث تو علاوہ کائنات اندر ایسا ماں نے پت جمعی ہی نہیں کہ جڑا اہل بیت نال محبت دا اظہار صحیح معنی دی اندر کردہ ہوئے، کیونکہ اسی اہل بیت دے نال صرف خالی پیار کر دے، خالی پیار کر دے۔ تے عام لوگ کی نے اہل بیت نال کی کر دے نے؟ پیار کر دینے۔ او بولو کر دیو محبت نہیں، جے کر دیو بولو نہیں کر دے تے چپ کرو۔ عام لوگ کی آمدے نے اسی اہل بیت نال کی کرنے ہاں؟ پیار۔ ساڈا دعویٰ کی اسی اہل بیت نال صرف پیار کر دے نہیں کر دے، اسی خالی پیار نہیں کر دے، کیونکہ پیار جیڑا ہے حالات ویکھ کے بدل جاندا ہے۔ اسی پیار نہیں بلکہ اہل بیت دے نال مودت کرنے ہاں۔ جدوں مودت آ جاوے حالات جیسے بھی ہون مودت نہیں بدلدی، جان بندے دی چلی جاندی ہے۔ میں پہلا دساں پیار کیویں بدلدا ہے، پہلا اللہ دا قرآن سنیا جے۔ اللہ فرماندے نے قل لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے اے آقا جی تواڈے کولوں سوال کر دینے اجرت دی، یعنی جڑی واز و نصیحت کر دیو اے دی اجرت کی ہے، اے دا نظرانہ یعنی اے دی خدمت کی ہے، اے دے معاملات کی نے۔ آقا نو اللہ فرماندے نے سونے نبی جی کہہ دیو میں تواڈے کولوں کوئی اجرت دا سوال نہیں کردا، پیسے دا سوال نہیں، مال دا سوال نہیں، جائیداد دا سوال نہیں، مکانہ دا سوال نہیں، دنیا دے کسے مال دا سوال نہیں، کا سوال ہے الا المودت فی القربا۔ اللہ پاک فرماندے نے کہہ دیو میری اہل بیت نال مودت کرنی ہے۔ اللہ دی قسم ہے جتھے مودت آ جاوے اوتھے بندے دی جان تے چلی جاندی ہے، پر بندے دی اندر تبدیلی نہیں آندی۔ اگر خالی پیار ہووے بندہ حالات ویکھ کے پیار اندر فرق آ جاندا ہے، خالی پیار ہووے برادری ویکھ کے تبدیلی آ جاندی ہے۔ تسی کہو گے
کیویں تبدیلی آندی ہے. آئیے غور کیجئے. مثال دے طور تے ایک باپ ہے, اللہ نے 4 بیٹے عطا فرمائے نے, اللہ نے 4 دھیاں عطا فرمائیاں نے اور 8 دے بچے نے. تے بڑا بیٹا جیڑا اپنے باپ دے نال پیار کردا ہے اور والدین اپنی اولاد دے نال محبت کردے نے. ذرا توجہ فرمایا جے, ذرا غور کریا جے, دیکھیا جے محبت اندر تبدیلی کیویں آ جاندی ہے, پیار اندر فرق کیویں پہ جاندا ہے. اللہ اکبر. کیونکہ حالات سدا انسان تے ایک جیسے نہیں رہندے, حالات بدلتے رہندے نے. حضرات ذرا غور کریا جے, توجہ کریا جے. جڑی بات میں عرض کرنا چاہنا وا, جڑی بات دی طرف میں رغبت دلانا چاہنا وا, ہن کر دے حالات دن پہ دن ڈاؤن ہوندے جا رہے نے, تنگ ہوندے جا رہے نے. وڈا بیٹا جیڑا اپنے ماپیاں دے کول بہ جاندا ہے, آکھدا ہے ابا جی تے اما جی میں نہ دیکھیا کہ دن پہ دن حالات تنگ ہوندے جا رہے نے. ابا جی بڑیاں محنتاں کردے نے, میں بھی بڑیاں دوڑا لانا, لیکن حالات بہتر نہیں ہو رہے. میرا ایک دوست سعودی عرب دے اندر رہندا ہے, یا دبئی اندر رہندا ہے, یا بحرین یا قطر یا ملیشیا کسے بھی ملک اندر رہندا ہے. میرا منوں آندا ہے کہ آجا میں تیرا ویزا بھیجنا وا, ٹکٹ کرا کے آجا 50,000 تینوں تنہا بچ جائے گی, مل جائے گی. ابا جی میرا دل کردا میں ویزا لگوا کے چلا جاواں تاکہ گھر دے حالات بہتر ہو جانا. ویسے محبت دا معیار کی ہے, بیٹا کار رات نو 1 گھنٹہ لیٹ آوے, ماں نو نیند نہیں آندی, باپ نو نیند نہیں آندی. میرا لال نہیں آیا, میرا پیارا نہیں آیا, میرا مٹھڑا نہیں آیا, میرا سہنا نہیں آیا. حضرات توجہ فرمانا. ہوندا کی ہے جیڑی ماں 1 گھنٹہ بیٹھے تو بغیر نہیں رہ سکتی, اللہ دی قسم ویکھن اندر آندا ہے اوہی ماں کنا دیاں والیاں اتار دیے, آکھدی ہے پترا جے پیسیاں دی کمی ہے تے میریاں والیاں ویچ کے ٹکٹ دے پیسے بنا لے, تو باہر سیٹ ہو جائے گا, میں پچھوں والیاں بنا لواں گی. باپ آکھدا ہے پترا میں تیری ماں تے تواڈے تو چوری 1 پلاٹ بنایا سی, میں او بیچ دینا, ویزا لگوا کے چلا جا اور تو سیٹ ہوئے گا تے پلاٹ بھی بن جان گے اور دنیا دے حالات بھی بہتر ہو جان گے. اور جیڑی گل میں دسنا چاہنا, جیڑی ماں تے جیڑا باپ 1 گھنٹہ نہیں کر دے, اج اللہ دی قسم تبدیلی آئی ہے. ذرا حالات دی تبدیلی ویکھ لے, پیار اندر فرق آ گیا وے, پیار اندر فرق آ گیا ہے. مودت کنوں آکھدے نے, جیڑی مچھلی ہے اونوں پانی دے نال پیار نہیں, محبت نہیں بلکہ مودت ہے. مچھی نوں پانی چوں کڈ دئیے زندہ رہندی ہے, مینوں لگدا دیا بندیاں دی رہندی, او بولو زندہ رہے گی. اور رب دی بنائی نہیں رہندی, پلاسٹک دی بنائی پاویں رہ جاوے, اللہ دی بنائی جیڑی ہے نہیں رہندی. حضرات جیڑی بات میں عرض کرنا چاہنا وا, توجہ فرمانا. حضرات ان ایسے بات نو میں اگے چلانا چاہنا, اسی مچھی دی طرح اہل بیت نال پیار نہیں مودت کرنے ہاں, کیونکہ اللہ جاندا ہے دنیا تے زمانہ اس بات نو جاندا وے. ساڈے سامنے کوئی جابر حکمران آ جائے جیڑا عمل میرے علی دا ہے, اللہ دی قسم ساڈے اندر تبدیلی نہیں آندی. ساڈے سامنے برادری آ جائے, ساڈے سامنے خاندان آ جائے, ساڈے سامنے والدین آ جان, ایک طرف کائنات ہوئے, ایک طرف پیغمبر دی اہل بیت دا عمل ہوئے, ساری کائنات نو چھٹ دیاں گے, اہل بیت دے عمل نو سینے نہ لگا لواں گے. اور نعرے رہن دے نعرے بڑے خطیبان کے لگایا جے. میں 1-2 اور گل دساں تے گل مکاواں. حضرات ذرا غور کریا جے, توجہ کریا جے, کیونکہ لوگ بڑے پریشان نے. حقیقت کس طرف ہے؟ ہر بندہ کہندا میں حق تے اور میرے تو ود کے کوئی کائنات اندر حق والا نہیں. حالت کی ہے کہ مذہب دنیا دے اندر ہزاراں بنے نے, وچ دعویاں دے سب گنے تو گنے نے. ہویا بہت مشکل لبنا مذہب سچا ہے, ہر کوئی اپنے اپنے دعوے تے پکا. مذہب سچا لبنا تے لاندے نہ جاؤ, قرآن و سنت نو اپنی منزل بناؤ. نبی دے صحابہ
نبی نہ شافی قرآن و سنت سی بس اونا نکابی تے تابی سارے مالکی نہ حملی نبی دی حدیث اونا نے سی سملی تے ولی اللہ دے سارے ہوئے نے چنگے قرآن و سنت دے یارو رنگ وچ نے رنگے اگر پہ جائے وچ تہاڈے لڑائی تے جھگڑا نہ دے وہ کوئی تولا تے رگڑا قرآن و سنت دے وال اس نو لٹاؤ ملے جو فیصلہ اوتھے گل مکاؤ حضرات ایک کی ہستی دا ذکر کرانتے گل نو مکا دیواں جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم ایسی ہے ہستی ہے انہاں دا نام پاک لیا جاوے ہر بندے دی اندر انج بجلی دے کرنٹ دی طرح ایمان اندر حرکت آ جاندی ہے جستجو آ جاندی ہے ایمان دی حرارت آ جاندی ہے جذبہ ایمان دا آ جاندا ہے اور میں کہنا کائنات دے اندر رب دی اٹھیا تے محبت دا نعرہ ماریا میں کہنا میرا کلمہ پڑھن والا سنی ویر اٹھیا تے محبت دا نعرہ ماریا میرا دیوبندی ویر محبت دا دعویٰ کر کے تے نعرہ لایا میرے حسین نے اہل حدیث اٹھے آکیا کہ ساڈے حسین نے ایک بات دی طرح میں تیری اج رغبت دلا دیواں اللہ دی قسم اٹھا کے آنا اوے اسی اللہ دی رحمت دے نال حسینی دے یزیدی نہیں جے ایویں لوگ کہہ دیندے نے یزید دے پیروکار نے اور میں تے کہنا لکھا یزید ہوون تے میرے حسین دی شان نو نہیں پہنچ سکدے میرے حسین دے مقام نو نہیں پہنچ سکدے اور کائنات والیو ایک بندے دے بارے علم ہوے اے بندہ جنت دی اندر جائے گا اے بندہ نمازی ہے اے بندہ حاجی ہے اے بندہ صدقہ خیرات کرنے والا ہے اسی او دی عزت کرنی اگے بندہ جنتی ہے اوے او دی عظمت دے کی کہنے جنوں میرے آقا فرماندے نے سید شباب اہل الجنہ جنوں میرے آقا نے جنت دا سردار بنا چھڑیا ہے اللہ دی رحمت دے نال اور میں کہنا کسے تجربہ کرنا ہووے رائی وین دے جڑے چوک اندر دل کرے الیکشنہ دی شکل دی اندر صندوقری رکھ لو میں کہنا پورے رائی وین دے اندر اہل حدیثاں دے بچیاں دی گنتری کرو اہل حدیثاں دے نوجواناں دی گنتری کرو اہل حدیثاں دے بزرگاں دی گنتری کرو اہل حدیث دیاں عورتاں دی گنتری کرو اللہ پاک دی رحمت کے نال اگر بورڈ چیک کرو گے اہل حدیثاں دے بزرگ دا دیکھو گے ووٹ حسین دے نام دا ہوئے گا نوجوان دا دیکھو گے ووٹ حسین دے نام دا ہوئے گا عورتاں دے ووٹ دیکھو گے حسین دے نام دا ہوئے گا میں کہنا بچیاں دے دیکھو گے حسین دے نام دا ہوئے گا کیونکہ اساں بچیاں دی تربیت کیتی ہے حسین دا نام لیندیاں مر جائیے ایدی اندر بھائی سے فخر کرانگے اللہ پاک دی رحمت دے نال اسی حسین دا نام لے کے جینا فکر کر دے ہاں اسی کہنے ہیں کہ حسین ورگی ہستی کائنات اندر جو آئی ہے اللہ نے بڑی عظمتاں دے نال نوازی ہے انہاں دی ایک گل کر لگا اگر جے تینوں پیارے حسین نال پیار ہے پیارے حسین نال محبت ہے آج پھر محبت دا ترازو لگا لے آج تیرے سامنے برادری ہے برادری نظر انداز کر دے تیرے سامنے باپ ہے باپ تو نظر انداز کر دے تیرے سامنے ماں ہے ماں نو نظر انداز کر دے میں کہنا تیرے سامنے کوئی جابر حکمران ہے اس نو نظر انداز کر دے اگر تیرا عمل ہویا اللہ دا شکر کری میں بھی تسلیم کرانگا تیری محبت ہے حسین دے نال اگر عمل نہ ہویا آج عمل نہ کرے پھر تو بغاوت کرتا ہے محبت دا جھوٹا دعویٰ کرتا ہے پھر مننا پوے گا مودت دی طرح اگر منیت اہل حدیث نے منی ہے حضرات اللہ دی قسم ذرا غور کریا توجہ کریا جے 10 محرم دا دن آندا 10 محرم دا دن آندا میں اللہ جاندا جڑا تجربہ کر کے ویکھیا ہے بلکہ میں سوال کر کے بھی پوچھیا ہے اگر میں پوچھیا یارو کی وجہ وے اہل حدیثاں نو گستاخ کیوں آندے ہو اے جی جے تانوں پیارے حسین نال پیار ہوندا تسی 10 محرم
محرم نو حسین دے نا دی سبیل لگائی جاندی ہے کتے دودھ دی سبیل لائی جاندی ہے کتے شربت دی سبیل لائی جاندی ہے تسی نہیں پیندے حسین دے نا دا حلوہ پک دیتے نہیں کھاندے حسین دے نا دیاں تیکاں پک دیاں نیتے نہیں کھاندے حضرات ذرا غور کرے آجے توجہ کرے آجے ذرا توجہ کرے آجے اللہ اکبر میں اللہ جان دے اہل تشہید کولوں سوال کیتا اے میرے رشتہ داروں میرے برادری والوں اختلافات اپنی جگہ منہج تے موقف اپنی جگہ لیکن مینوں دسو تے صحیح دس نو میرے حسین دا روزہ سی تے نہیں روزہ ہی انہاں رافضیاں کیا روزہ میں بڑے پیار محبت دے نال اپنے سنی مسلمانہ ویراں کولوں سوال کیتا علماء دے کولوں مینوں دسو تے صحیح نا میرے حسین دا 10 نو روزہ سی تے نہیں آکھ لگے حضرت جی 10 نو حسین دا روزہ سی میں دیوبندیاں تو سوال کیتا کہہ لگے حسین دا 10 نو روزہ سی رضی اللہ تعالی عنہ اہل حدیثوں کولوں پوچھیا آکھ لگے جی پیارے حسین دا روزہ سی میں کیا پھر انصاف کیے محبت کیے جدیں میرے حسین دا روزہ ہے ہر بندہ آگدہ 10 نو میرے حسین دا پانی بند ہویا تے نہیں ہویا بھابیو کیوں ڈر دیو واقعی ہویا ہے 7 دے نال اختلاف ہے 10 والے دن نال کسے دا اختلاف نہیں 10 نو میرے حسین دا پانی بند ہویا تے نہیں اوے بولو ہویا تے نہیں انصاف کیے محبت کیے جے 10 نو میرے حسین پیاسے رے اسی بھی محبت اندر کی کریے پیار تے نہیں آندے نے نا جے ایک پاسے پانی بند ہوئے دوجے پاسے میں پانی ونڈا لوکا کہنا ہوتا تماشا پیا کر دے ہوتا مزاق پیا اڑاندا وے یارو ایک چیز تے ہے وے چاہیے دا کیسی 10 دا دینا وے اسی سبیلاں لا کے تماشا نہ بنائیے اسی سبیلاں لگا کے پیارے حسین دی مخالفت نہ کریے دوجے نمبر تے اسی اللہ جاندا میں کنا تجربہ کر کے ویکھ لے جنہیں بندیا اللہ دے گھر اندر تشریف فرماؤ تجربے دے طور تے ایک ایک کولوں پوچھ لو 10 محرم دا دن آئے گا کئی اہل حدیث تینوں نظر آن گے جنہ دا 10 نو روزہ ہوئے گا میں کہنا جے رائیوینٹ اندر تیری تسلی نہ ہوئے لاہور اندر جا کے ویکھ لے لاہور دے جڑے اہل حدیث نے انہاں دا تینوں کئیاں دا 10 نو روزہ نظر آئے گا قصور اندر جا کے دیکھ لے قصور اندر کئیاں بھابیاں دا 10 نو روزہ نظر آئے گا پہلا جے سوال کیتا بکیاں جماعتاں کولوں انہاں 10 دا روزہ نہ رکھیا اللہ جاندا ماتم کرن والیاں 10 دا روزہ نہ رکھیا بلکہ سبیلاں لگائیاں پھر اپنے ذہن نال فیصلہ کر کے ویکھ لے پاکستان دے اندر 10 نو روزہ رکھن والے نظر آن گے اللہ دی رحمت دے نال اہل حدیث آن گے پاکستان تو باہر نہ بیرون ملکاں دے وہابیاں نو ویکھ لے 10 نو روزہ رکھن والے نظر آن گے میں ہاتھ بن کے عرض کراں گا اگر تیرا پھر بھی دل کردے 10 محرم نو سبیلا لگام تے لا لے تیرا دل کردا بے شربت لگام تے لا لے تیرا دل کردا دودھی سبیل لگام تے لا لے لیکن ایک چیز ذہن اندر بٹھا لے جڑے حسین دے نا دی سبیل لگانا جس حسین دے نا دے دودھ لگانا جس حسین دے نا دیاں دیگاں پکانا کدی اس حسین وال نظر تے دوڑا کے دیکھنا واقعہ کربلا بیان کرنے والوں کدے کربلا دی حقیقت بیان تے کرو کربلا دی اندر میرے حسین دا جے پانی بند ہے روزے دی حالت ہے آج تیری محبت دا معیار ہوندا آج تیری محبت دا اظہار ہوندا کہ تیرا کسے چوک اندر نکلدا دوتی سبیل نہ ہندی بلکہ تیرا روزہ ہندا کہ میں حسینی ہاں اگر جے کسے بازار اندر جاندا تیرا روزہ ہندا آج اللہ پاک دی رحمت دے نال اس دنیا دی اندر 10 محرم والے دن اکثریت دیکھو گے نہ کوئی دوتی سبیل اہل حدیث لگائے گا چاہے کسی نے کیا گستاخ نے گستاخی دا فتوہ لگوایا لیکن دوتی سبیل نہ لائی گستاخی دا فتوہ لگوایا شربت دی سبیل نہ لائی کیونکہ سانو پیار نہیں اہل بیت نال مودت ہے اسی مر سکنے ہاں کٹے جا سکنے ہاں پر جو عمل اہل بیت دا واضح ہوئے گا
انہوں سینے نہ لاندے ہاں انشاءاللہ قیامت تک لاندے رواں گے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا سبحان ربک۔